رمضان دا مولا ہووے مہینہ اکھیاں دے سامنے ہووے بس مدینہ رمضان دا ہووے مہینہ اکھیاں دے سامنے ہووے بس مکہ سحری کرانا لے افطاری ویلے توجہ میرے وال رکھیا جے توجہ سحری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے ہے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے روزے دے وچ لیٹے نے دو یار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے روزے دے وچ لیٹے نے دو یار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے وفادار یاراں تے حبدار پیاراں وفادار یاراں تے حبدار پیاراں مکھرے تو خواباں دے سانو دکھا دے ہے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھا نظارہ تو مینوں بلا لے آمین کہہ دیو یقین جانو جدو حرم پاک تے نظر پیندی ہے نا اکھاں ٹھر جاندیاں نے بندہ یقین ہی نہیں کردا کہ میں بیت اللہ دے سامنے کھڑا ہاں سبحان اللہ شاعر کہندا ہے تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھا نظارہ تو مینوں بلا لا میں ویکھا نظارہ حرم دا چوبارہ میں ویکھا نظارہ حرم دا چوبارہ مینوں حجر اسود دے بوسے دلا دے ہے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے اور آخری شعر کی کہندا ہے دعا بڑی کمال دی کیتی ذرا سنیا جے میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں میں سجدے وچ پے کے اللہ تینوں مناواں میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں میں سجدے وچ پے کے اللہ تینوں مناواں میری آس مولا میری آس مولا کری معاف مولا میری آس مولا اللہ دی قسمیں دبولے والے ہو اللہ سندا جے قریب ہو کے سندا جے سنایا کرو میری آس مولا کری معاف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے ہے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے